صبح شام، بابا جی، بابے قصور مند ہور آہندے نیں کہ صبح شام دان میں رحمتاں دے، تیرے دربار چوں ربِ غفار منگنا۔ امتی تیرے یار دا تے تیرا ہاں بندہ، جدی منگت آں لگاتار منگنا۔ تے شاہ جی، دولت مال دا نہیں سوال سائیاں، نہ کوئی دنیا دی موج بہار منگنا۔ قصور مند غریب دی عرض اے وے، کملی والے دا میں پیار منگنا۔ حق محمد یا محمد، واہ، سبحان اللہ۔ تے خالق یار ہوری جدوں گئے نیں نا خانے کعبے، جی جی۔ تے اوہ اوتھے بوہے دے اگے کھلو کے آکھیا بھئی، اج کھڑا واں تیرے دربار اندر۔ واہ، سبحان اللہ۔ ہو کے دنیا تھی آوازار آیا۔ واہ۔ روز جگ چ کیتی اے مکان تیری، تیرے امر میں سب وسار آیا۔ سبحان اللہ۔ تے فیر آہندے نیں صاف مننا واں۔ آہندے نیں بھئی تاں ہی غلطی دی معافی لبھدی جدوں سب کوئی منیے تے۔ ایہہ گل اے۔ صاف مننا واں، انکار وی نہیں۔ واہ۔ سودے حرص تے ہوس دے مار آیا۔ واہ۔ بخش لیں تے تیریاں ہی رحمتاں نیں، خالق یار بندہ گناہگار آیا۔ سبحان اللہ، کیا ہی بات ہے، کیا ہی بات۔ فیر آہندے نیں کہ ربا تیرے دوارے تے کھلو کے تے۔ واہ۔ مولا سوہنیا، کیہڑی دعا منگاں؟ نہ کجھ آوندا، نہ کجھ آوندا اے۔ کر کے اگے پچھے لفظ پیا منگاں۔ بھیت دلاں دے سب معلوم تینوں۔ واہ۔ کر لئیں قبول جیہڑے وی دا منگاں۔ خالق یار میاں گناہگار بندہ، پیا دوزخاں کولوں پناہ منگاں۔ واہ، واہ۔ فیر آہندے کہ لکھ لکھ کلمے جلدی لکھ وی دے۔ واہ۔ الحمدللہ کراں پہلے۔ واہ۔ لا ریب فیہ وچ قرآن آکھے۔ جی۔ پاک لفظ زبان اتے دھراں پہلے۔ واہ۔ جیہڑی گل کولوں لوکی ڈردے نیں۔ جی۔ بیڑا ٹھیل دریا وچ تراں پہلے۔ خالق یار جدوں لگے دربار محشر، کلمہ سوہنے محمد دا پڑھاں پہلے۔ واہ جی، سبحان اللہ۔ فیر آہندے نیں کہ بابے ہوراں دا شعر اے کہ چارے یار نبی دے اعلیٰ، واہ۔ اکو جیہے پچھان شک نہ جان۔ جی۔ قول شریعت نبی اتے، واہ۔ صدیق عمر عثمان صدقے سان۔ سبحان اللہ۔ حیدر صفدر یا شاہ علی، واہ۔ خاص نبی دی جان، راز نہان۔ قصور مندا ہر مشکل اندر، مدد علی مردان تے مشکل سان۔ حق محمد یا محمد۔ فیر آہندے نیں کہ 1400 سال ہوئے نیں علی باجھوں۔ جی جی۔ نعرہ کسے نے کسے دا ماریا نہیں۔ نہیں۔ آہندے نیں جدوں کفر اسلام دی ٹکر ہوئی، جی۔ علی باجھوں کوئی ہندکوں پار سدھاریا نہیں۔ جی۔ نعرہ علی دا مار کے وچ میدان آ جا، قصور مند اوہ بندہ کدے وی ہاریا ہی نہیں۔ ہاریا ہی نہیں۔ جی مولا، کیا ہی بات ہے۔ فیر آہندے نیں کہ پیر پیراں نوں اعلیٰ بخشے، بے پرواہے تے رتبے پائے۔ واہ۔ چوروں ولی تے کل ولیاں دے کاہندے قدم ٹکائے تے کتب بنائے۔ واہ۔ 12 سالی ڈبا بیڑا، سگماں ہی بنے لائے، سنے ملاحے۔ قصور مندا یاد کریں تے پہنچ پلک وچ جائے، ڈھل نہ لائے۔ آہا، واہ واہ، کیا ہی بات ہے جی۔ تے سائیں سردار ہوری آہندے نیں کہ اک شعر یاد آ گیا سائیں ہوراں دا۔ جی۔ آکھیا بھئی کسے پچھیا پانی عجیب نعمت، واہ۔ ہر روح تیری دامن گیر لگے۔ کیا ہی بات۔ پانی آکھیا بڑا بریک نکتہ، سمجھن لگیاں گلے نوں تیر لگے۔ تیر لگے۔ حضرت اسماعیل دے جدوں میں قدم چمے، واہ۔ زمزم ہویا صفات اثیر لگے۔ کیوں نہ حشر تیک سائیں سردار تڑپاں، میرے نال نہیں لبھے شبیر لگے۔ واہ واہ واہ، کیا ہی بات ہے۔